بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریا ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تواڈے پیر مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے بڑے ہی احترامہ دے لائق میرے بزرگوں عزیز ساتھیوں نہایت ہی احترامہ دے لائق میری معززات اسلامی ماؤ بہنوں اور سامعین و حضرات آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے قربانی دی اہمیت دا انشاءاللہ تذکرہ کرانگا اللہ ذوالجلال کولو دعا ہے رب کائنات مینو صحیح معنی اندر اللہ بیان کرن دی توفیق عطا فرما دے حقیقت دے اندر قربانی اس بات دا نام ہے کہ انسان اپنی جان تے کھیل کے کسے اور نو فائدہ دیتا جائے جس طرح دین اسلام واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بے شمار آزمائش دا سامنا کیتا دین اسلام واسطے وطنوں بے وطن ہو گئے اپنی جان دا نذرانہ تک پیش کر دیتا
دین اسلام واسطے ہر چیز نو اللہ اور دے رسول دے ہاں قربان کر دیتا. اے او صحابہ اکرام دی قربانی ہے اور سلف الصالحین دی قربانی کہ اونا دیاں محنتاں تک ساڑھے تک اے دین اسلام پہنچیا. جدے انسان نو اللہ دا قرب حاصل ہو جائے تو انسان دنیا اور آخرت دے اندر نجات پا لیندا ہے. اور ایک بات یاد رکھنا، اس دور دے اندر لوگ بڑیاں بڑیاں قربانیاں پیش کرتے ہیں اور ہر قربانی تو پہلے، ہر عمل کرن تو پہلے انسان دا، مسلمان دا عقیدہ توحید ہونا بڑا ضروری ہے. اگر انسان دا عقیدہ توحید نہیں تو کوئی عمل بھی اللہ دے ہاں قبول نہیں ہو سکتا. اور دوسرے نمبر تے اخلاص بہت ضروری ہے. خالصتاً اللہ دی رضا واسطے عمل کیتا گیا او عمل بھی اللہ دے ہاں قبول ہے، وگرنہ اللہ دے ہاں کوئی عمل قبول ہو سکتا. میں انشاءاللہ الرحمن قرآن وچوں اس بات دی باقاعدہ دلیل نال بات کرانگا. رب ذوالجلال اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیاں اس بات دا اعلان فرما دیو. اللہ فرماندے نے کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. رب ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا عقیدہ ظاہر فرما دیتا ہے. سونیا جڑے نبی دا تذکرہ پڑھیں گا ہر نبی دا رب ذوالجلال نے عقیدے نو واضح فرما دیتا ہے. پر میں صدقی جاواں رب ذوالجلال نے ایتھے میرے آقا علیہ السلام دے عقیدے نو ظاہر فرمایا. کتے اللہ فرماندے نے سونیا کہہ دینا التحیات للہ والصلوات والطیبات. سونیا کہہ دے میری مالی عبادت بھی اللہ واسطے، سونیا کہہ دے میری قولی عبادت بھی اور میری جانی عبادت بھی اللہ واسطے. پتہ اے لگا میرے آقا علیہ السلام دا ہر عمل جیڑا سونیا رب واسطے، اور میں پھر کیوں نہ کہاں رب ذوالجلال نے محبوب پیغمبر فرما رہے نے. اللہ فرماندے نے سونیا اے ناوس لوگاں دے سامنے قیامت تک دے آن والیاں دے سامنے اعلان فرما دیو نا، عقیدہ سمجھا دیو. فرمایا کل ان صلاتی، فرمایا کہہ دیو بے شک میری نماز جیڑی ہے، اللہ دے نبی فرماندے نے میری نماز جیڑی ہے کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین.
میری نماز جیڑی ہے اے بھی رب ذوالجلال واسطے میری قربانی ہے، اے بھی رب ذوالجلال واسطے میری زندگی ہے، تے اے میرا جینا بھی اللہ واسطے، میرا دنیا تو جانا بھی اللہ واسطے، للہ رب العالمین۔ او سونے ایتھے اس آیت دے اندر میرے آقا نے توحید سمجھائی ہے، اے اس آیت دے اندر رب ذوالجلال دے نبی نے اے توحید دا پیغام دیتا ہے، اے دنیا جہان دیو لوگو اگر نماز پڑھنی ہے تے آسمان والے رب واسطے، اگر تسا قربانی کرنی ہے تے آسمان والے رب واسطے، اگر تسا جینا ہے تے آسمان والے رب واسطے، اگر تسا مرنا ہے تے رب دی محبت واسطے، للہ رب العالمین۔ اس آیت دے اندر رب ذوالجلال نے انسان نو زندگی گزارن دا طریقہ سمجھا دیتا ہے۔ میں ایک کوئی بات کرنا چاہنا آنا آج اپنے معاشرے دے اندر ذرا نظر دوڑا کے تے ویکھنا، اگر اسی عبادت کرنے تے کندے آنکھیں لگنے آج تے اللہ میری توبہ ایسے ظالم قسم دے جناب اے جناب لوگ آئے نے آمدے نے نماز پڑھن دی تے لوڑ کوئی نہیں، ساڑھے پیر صاحب نے منع فرما دیتا ہے۔ او سونیا او نا نبی دے صحابہ نے اگر نماز پڑھی ہے تے آقا علیہ السلام نو سیرت نو سمجھ کے ساری زندگی نماز پڑھی ہے، اور آقا علیہ السلام نے ایک دفعہ بھی اپنے صحابہ نو اے نہیں آکھیا اے میرے صحابہ میں آخر الزمان پیغمبراں، میں جلیل القدر پیغمبراں، میں نبیاں آخری نبیاں، رب ذوالجلال نے مینوں مقام دیتا ہے تے سارے نبیاں تو اعلیٰ، رب نے مینوں رتبہ دیتا ہے تے سارے نبیاں تو اعلیٰ، رب نے مینوں شان دیتا ہے تے سارے نبیاں تو اعلیٰ۔ بقاعدہ میرے آقا علیہ السلام فرمان دینے رب ذوالجلال نے مینوں حکم فرمایا وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، سونیا آپ بھی نماز پڑھو نا تے اپنے گھر والیاں نو بھی نماز دا حکم دیو۔ اوے پتہ اے لگا او میرے آقا نے کسے نو نماز تو منع نہیں کیتا، تے آج دا کوئی پیر کسے نو منع کر سکدا؟ اگر کرے گا تے شریعت دے خلاف عمل کرے گا۔ اس واسطے پتہ اے لگا اور نماز پڑھنی ہے تے اللہ دی رضا دی خاطر تے سنت دے مطابق، اللہ دے نبی فرمان دینے وَنُسُكِي، میری قربانی جیڑی ہے او بھی رب دے واسطے وے، میں پھر کیوں نہ کھاواں؟ او سونیا اے جانور پیدا کرن والی ذات ہے تے آسمان والا رب بھی ہے۔ او سونیا اگر کوئی مشکل پیش آندی ہے تو اللہ تے علاوہ غیراں دیاں قبراں تے جا کے اے نادا نذرانہ پیش کرنا ہے، اے جناب اللہ نے پیدا کیتے، اے چھپائے جانور جڑے اللہ نے تیرے میرے واسطے حلال قرار دیتے نے، اے نا جانوراں نو اے نا غیراں دے واسطے ذبح کرنا ہے، کیوں نہیں سوچدا رب نو جواب کی دیں گا؟ کدی سوچیا تے کرنا؟ اے نبی علیہ السلام نے اگر قربانی کیتی ہے تے جانور ذبح کیتا تے صرف اللہ دی رضا دی خاطر، صحابہ اکرام نے اگر قربانی کیتی ہے تے اللہ دی رضا دی خاطر، آپ ویکھتے صحیح نا آقا علیہ السلام فرمان دینے وَنُسُكِي وَمَحْيَايَ، میری زندگی جیڑی ہے او بھی اللہ واسطے۔ او سونیا میں تینوں
محبت دا سبق دینا چاہنا آج تیری زندگی کندے نام لائیا آ جانا میرا فلانا بھی ہے وے مینو عمل کرن دی کوئی لوڑ نہیں مینو فلانا بھی جنت وچ لے جائے گا مینو فلان بھی جہنم تو بچا لے گا آج دا پیر ظالم بھی آندا ہے نی بی بی ہے میرے تو پردہ نہ کری کل قیامت نو میں تینو کیویں پہچاناں گا پر میں صدقے تے قربان جاواں میرے آقا علیہ السلام دی سیرت تے غور تے کرنا میرے آقا علیہ الصلوۃ والسلام تے او ذات نے میرے آقا علیہ السلام نے ساری زندگی میرے آقا نے اے غیر محرم عورت تے آقا نے نظر نہیں دوڑائی اللہ اللہ آج دا پیر جیڑا اللہ اکبر تیری زندگی نو خراب کرن واسطے تلیا پر میں صدقے تے قربان جاواں میرے آقا علیہ السلام فرمان دینے وَمَحْيَايَا میری زندگی جیڑی ہے او سونیا اللہ واسطے آویکتے سینا میں پھر کوئی بات کرنا چاہنا تیری رات گزر دیئے تے کندے واسطے تیرا دن گزر دے تے کندے واسطے تیرا سفر لنگ دے تے کندے واسطے ذرا سوچیا تے کرنا میں میرے آقا علیہ السلام فرمان دینے من تشبہ بقوم فہوا منہم میرے آقا علیہ السلام فرمان دینے جیڑی قوم جس قوم دے نال محبت کرے گی کل قیامت دا دن ہوئے گا اللہ اکبر او قوم او دے نال اٹھائی جائے گی کدی سوچتے صحیح نا ساڈی زندگی دے اندر اسا اپنے زندگی دے اندر کنا لوگاں نال دل جوڑے ہے اپنی زندگی دے نال اسا کنو اپنا ساتھی بنایا اللہ میری توبہ او دوست ذرا غور تے کرنا اسا اپنی زندگی دے اندر کتے جناب غیر مسلم نو دوست بنایا اسا اپنی زندگی دے اندر کسے کافراں نو دوست بنایا کتے گلوکاراں نو دوست بنایا کتے تماشبیناں نو دوست بنایا او سونیا میرے آقا علیہ السلام فرمان دینے وَمَحْيَايَا میری زندگی جیڑی ہے اللہ واسطے او سونے جدو اللہ واسطے زندگی ہو جاندی ہے پھر بندہ رات گزار دے تے اللہ کولو ڈر کے گزار دے جدو بندہ دن گزار دے تے اللہ کولو ڈر کے گزار دے او سا دن اللہ نو یاد کر دے کیونکہ انہوں پتہ ہے میں اگر اللہ نے مینوں زندگی دیتی ہے تے اون دی مرضی دے مطابق میں گزارنی ہے پر اللہ میری توبہ اس گئے گزرے دور دے اندر آج دیاں جناب اللہ میری توبہ دین تواری عورتاں آندیاں نے میرا جسم تے میری مرضی اللہ میری توبہ رب ذوالجلال دی قسم ہے رب دے نبی فرما رہے نے وَمَحْيَايَا میری زندگی اللہ واسطے او سونیاں اے سارا جسم چلے گا اس جسم دے اتے قانون چلے گا تے اللہ دا حکم چلے گا کیونکہ کل روحی من امر اللہ جڑا بندے دے جسم اندر روح ہے اے اللہ دا امر ہے تے اللہ دے جسم اللہ دے جناب حکم دے جڑا جسم خلاف چلے گا او جسم کدی سکون پا سکدا او جسم کدی بھی سکون نہیں پا سکدا اور روح جیڑی ہے آسمان تو آئی ہے اور روح جیڑی ہے آسمان تو آئی ہے اور ان دی غذا بھی رب ذوالجلال نے آسمان تو بھیجی ہے او سونیا وحی دے ذریعے قرآن آیا وحی دے ذریعے حدیث آئی میں صدقے تے قربان جاواں او سونیا جس جسم دی او جیڑی غذا ہووے اگر او دی او غذا نہ دتی جائے تے او جسم جیڑا او صحیح پروان چڑھ سکدا مثال دے طور تے انسان نو رب ذوالجلال نے اس مٹی چو پیدا کیتا ہے تے ویکھ لو اگر تسی پانی پیندے ہو تے اے پانی اگر مل لیا جناب اے بھی جناب مٹی دے وچوں اگر جناب تسی کھانا کھاندے ہو اے اناج تے چاول تے گندم اے سارے جناب پھل جڑے نے رب ذوالجلال نے مٹی چو پیدا کیتے نے انسان مٹی دا بنیا ہے اور اسی طرح غذا بھی مٹی دی ہے اور اس
اسی طرح اللہ ذوالجلال نے اس انسان نو مٹی تو بنا کے اے دی غذا بھی مٹی بنا دی تھی، اور اس انسان دے جسم اندر اللہ نے اپنا حکم جاری فرما دیتا، روح آسمان تو آئی ہے، اللہ دا امر آسمان تو آیا ہے۔ او سونیا اس روح نو سکون کیویں ہوئے گا؟ اس روح نو سکون ہوئے گا تے اللہ فرماندے نے الا بذکر اللہ تطمئن القلوب، اس روح نو سکون ہوئے گا تے اللہ فرماندے نے میرے ذکر دی وجہ تو ہوئے گا، پتہ اے لگا اس روح نو سکون ہوئے گا، او جیڑی اللہ دے حکم دے تابع ہوئے گی او روح سکون پا جائے گی۔ اللہ اکبر، کیونکہ قرآن جو آندا ہے کہ جدو بندہ دنیا تو جائے گا، توجہ میرا، جدو بندہ دنیا تو جائے گا، او نیک بندہ جدو دنیا تو جائے گا، اے جناب اللہ دے حکم دے مطابق تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت دے مطابق زندگی گزارن والا جدو بندہ دی روح قبض کرن واسطے این دے کول اللہ دے فرشتے آن گے تے اللہ فرمان گے، فرشتے آکھن گے اے اطمینان والی تے مطمئن روح آج تینو بشارت جنت دی ہے۔ پتہ اے لگا جیڑا بندہ اپنی زندگی گزار دے اللہ دے حکم دے مطابق، قرآن و حدیث دے مطابق، اور روح نجات پا جاندی ہے۔ اس واسطے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وَمَحْيَايَ وَمَمَاتِي، آئے میری زندگی اللہ واسطے، آئے میرا دنیا تو جانا اے بھی اللہ واسطے۔ او سونیا کدی غور کیتا ہی کہ نہیں آج بندہ کندے واسطے مردہ پیا، آج بندہ خود کشی کردا ہے کسے مال دی وجہ تو، آج اپنی جان دیندا جا رہا ہے کسے گناہ دی وجہ تو، آج بندہ اپنی جان دیندا جا رہا ہے کسے بہودہ عورت دی وجہ تو، آج بندہ اپنی جان دا نذرانہ پیش کردا ہے کسے غلط کام دی وجہ تو۔ او سونیا چاہیے تے سی اگر تیری جان جاندی تے اللہ دی رضا دی خاطر، اگر تیری جان جاندی اللہ دی محبت دی خاطر، اللہ اکبر، میرے آقا علیہ السلام فرماندے نے وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ فرمایا سارا معاملہ جڑا اے میرے رب واسطے وے۔ اللہ اکبر، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی آمدے نے سونیا اے جیڑی قربانی ہے ایندا فائدہ کی ہوئے گا تے ایندا مقصد کی ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے اور رب ذوالجلال دے قرآن نے بھی حکم فرمایا، اللہ ذوالجلال نے اس قربانی نو ہر امت واسطے نافذ فرما دیتا سی۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ سنت ابیکم ابراہیم، میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے قربانی حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ تے آقا دے صحابہ پوچھ دینے اے میرے آقا سونے دسو تے سینا اسی قربانی کرانگے تے اندہ فیدہ کی ہوئے گا؟ میرے آقا علیہ السلام فرمان دینے او جنوار دے جسم دے جننے لو ہونگے او سونے ذرا غور تے کرنا۔ میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ اس جنور دے جسم دے ہوتے اے جننے وال ہونگے، کل قیامت دا دن ہوئے گا رب ذوالجلال ہر وال دے بدلے 10 نیکیاں عطا فرما دیں گے، ہر وال دے بدلے اللہ 10 نیکیاں عطا فرما دے گا۔ اور میں حدیث اندر پڑھ رہا سا
میرے آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدو بندے دے عمل تولے جان گے اے جناب جانور اللہ دے ہاں ذبح کرن والا اے انسان دا جانور بھی جڑا اللہ دے رسی اندر انہیں قربان کیتا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اندہ پانی بھی لے آندہ جائے گا اندہ چارہ بھی لے آندہ جائے گا اندہ گوبر بھی پیش کیتا جائے گا حتیٰ کہ اندہ گوشت بھی پیش کیتا جائے گا جنہیں نے خدمت کیتی ہوئے گی جنہیں نے محبت شفقت نال پالیا ہوئے گا جنہیں خوراک کھوائی ہوئے گی آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال اس بندے دے نیکیاں والے پلڑے دے اندر انہاں ساریاں چیزاں نو جمع کرے گا رب ذوالجلال دے بدلے اللہ انہوں معاف فرما کے جنت عطا فرما دیں گے ایک قربانی والا عمل بڑا پیارا عمل ہے او سونیا اللہ دا قرب حاصل ہوندہ ہے جڑا انسان اللہ دے ہاں قربانی کردہ ہے اللہ اکبر منو یاد آیا میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس بندے کل مال بھی ہے وے جڑا بندہ طاقت بھی رکھ دے قربانی کرن دی بندہ طاقت بھی رکھ دے ان دے کل مال بھی موجود ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اگر وہ بندہ جان بوجھ کے قربانی نہیں کردا میرے آقا علیہ السلام فرماندے نے اس بندے دا حق نہیں بندا کہ وہ ساڈی عیدگاہ اندر بھی شامل ہوئے اس بندے دا حق نہیں بندا کہ جناب ساڈی عیدگاہ اندر شامل ہوئے نماز دے اندر شامل ہوئے اس واسطے میرے آقا علیہ السلام نے ناراضگی دا اظہار کیتا ہے میرے آقا علیہ السلام دی اگر سیرت تے غور کیتا جائے میرے آقا علیہ السلام نے ہجرت دے 10 سال ہے آقا مدینے اندر رہے تے میرے آقا علیہ السلام ہر سال آقا 2 جانور 2 جناب مینڈے اللہ دے رستے اندر قربان کر دے صحابہ کرام بھی قربانیاں دین دے اللہ اللہ او سونیا دسن دا مقصد وے ایک قربانی والا عمل جیڑا ہے اللہ ذوالجلال دے ہاں بڑا محبوب عمل ہے اللہ اکبر میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جدو بندہ اگر قربانی کردہ آقا فرماندے نے جیڑا نیک عمل کردہ تے بندے نو چاہی دے کہ بندے اندر اخلاص ہووے او دی جناب نیت ہووے کہ میں خالصتاً اللہ دی رضا واسطے کر رہے ہیں میرے آقا علیہ السلام فرماندے نے صحیح حدیث اندر الفاظ موجود نے آقا فرماندے نے ان اللہ لا يقبل من العمل الا ما كان له خالصا ويبتغي به وجه رب ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا فرماندے نے جیڑا بندہ جیڑا بھی عمل کر دے آقا فرماندے نے اگر اس عمل دے اندر اخلاص نہیں تے او عمل اللہ دے ہاں قبول ہو سکدا جس عمل دے اندر اخلاص نہیں اس عمل دے اندر جیڑا بھی بندہ عمل کردہ سونے حضرت توجہ فرمائیں اگر بندہ نماز پڑھتا ہے اگر نماز اندر اخلاص نہیں نماز قبول نہیں ہو سکتی اگر بندہ تہجد پڑھتا ہے تہجد اندر اخلاص نہیں اخلاص تو مراد کی ہے کہ خالصتاً اللہ دی رضا دی خاطر تاکہ اللہ راضی ہو جائے جدو بندے دا اے ذہن ہوئے گا میں قربانی کروں گا اللہ راضی ہو جائے میں نماز پڑھوں گا اللہ راضی ہو جائے میں حج کروں گا اللہ راضی ہو جائے میں عمرہ ادا کروں گا اللہ راضی ہو جائے میں صدقہ کروں گا اللہ راضی ہو جائے میں خیرات کروں گا اللہ راضی ہو جائے ہر نیک عمل کروں گا تے خالص اس رضا دی اللہ دی رضا دی خاطر میرے
آقا علیہ السلام فرماندے نے او عمل چاہے تھوڑا کیوں نہیں مگر اخلاص ضرور ہوئے. آقا فرماندے نے اللہ دے ہاں او عمل جناب قبول ہو جاندا ہے, اللہ انہوں شرف قبولیت نہ نواز دینے. اس واسطے اگر قربانی کرنی ہے سونیا او دے واسطے اخلاص ہونا بڑا ضروری ہے. اللہ اکبر. انجی نا رب ذوالجلال اعلان فرما رہے نے, اللہ فرماندے نے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم. رب ذوالجلال نے او سونے واضح طور تے اعلان فرما دیتا ہے. اللہ فرماندے نے اے سونے انہاں نو کہہ دیو نا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی. اللہ فرماندے نے اے میرے بندیو جیڑا تسی جانور میرے رستے اندر ذبح کر دیو این دے گوشت دی مینوں ضرورت نہیں, این دے خون دی مینوں ضرورت نہیں. ذرا توجہ فرمایا جے اللہ ایتھے اخلاص دی بات کر رہے نے, اللہ اپنی رضا دی بات کر رہے نے, اللہ ایتھے تقوی دی بات کر رہے نے. اللہ فرماندے نے او دنیا جہان دیو لوگو جنہ مرضی تسی میرے رستے اندر انہاں جاناں نو قربان کر لو مگر مینوں انہاں دے گوشت دی لوڑ کوئی نہیں, مینوں ان دے خون دی لوڑ کوئی نہیں. اللہ تانوں چاہیے کی ہے, اللہ تسی ویکھنا کی چاہندے ہو. اللہ اکبر. اللہ فرماندے نے ولکن ینالہ التقوی. اللہ فرماندے نے میں ویکھنا اے چاہنا کہ تواڈے دل دے اندر میرے رب دا ڈر کنا ہے. میں ویکھنا اے چاہنا کہ تواڈے دل دے اندر تقوی کنا ہے, تواڈے دل دے اندر پرہیزگاری کنی ہے. اوے پتہ اے لگدا پیا اللہ نو اس گوشت دی بھی ضرورت نہیں. اے چاہندے نے میرا بندہ اگر اتنی بڑی قربانی کر رہا ہے تے اندا مقصد کی ہے, ان دے دل دے اندر تقوی بھی ہے کہ نہیں, ان دے دل دے اندر میرا ڈر بھی ہے کہ نہیں. اوے پتہ اے لگا اگر بندہ قربان نہیں کرے تے صرف خالص اللہ دی رضا دی خاطر, اگر بندے دے دل دے اندر اللہ دا ڈر نہیں ہوئے گا, بندے دے دل اندر تقوی نہیں ہوئے گا تے چاہے بندہ جنی مرضی وڈی قربانی کر لے تے اللہ دے ہاں قبول نہیں ہو سکتی. اس واسطے آتے صحیح نا تقوی بڑا ضروری عمل ہے, تقوی بڑا ضروری عمل ہے. میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا سونیا تقوی ہے کی ہے, سونیا تقوی ہے کی ہے. میرے آقا فرماندے نے انسان دا تقوی اس دل دے اندر ہے. آقا نے فرمایا اے جناب ڈر دل دے اندر اللہ دا ہونا, اس بات دا نام تقوی ہے. ایک حدیث دے مطابق آقا فرماندے نے اللہ اکبر. آقا فرماندے نے ایک بندہ سفر کرنا شروع کر دے تے سفر دے دوران ایک بندہ جناب چاڑیاں دے وچوں گزردا جائے, جنگلاتی علاقے وچوں بندہ گزردا تے جناب کنڈیاں تو بچ کے آ ویندیو نا بندہ جنگل چوں گزرے, ایسے جناب کانٹے دار درختاں دے کولوں دی گزرے, بندہ درمیان دے رستے چوں گزرے تے بندہ اپنے کپڑے بچاندا ہے تاکہ میرے کپڑے پھٹ نہ جائے. انجی میرے آقا فرماندے نے تقوی دا معنی ہے کہ بندہ زندگی گزار دے ہر رستے تو ڈر دے کہ تے گناہ نہ ہو جائے, کہ دے میرے کو خطا نہ ہو جائے. ہر قدم چوک دے تے اللہ کو ڈر کے چوک دے. این دا معنی تقوی ہے. اس واسطے جس بندے دے دل دے اندر تقوی ہوئے گا اللہ دی قربانی نو قبول بھی فرمان گے. اور انجی رب ذوالجلال
نال اعلان فرما رہے نے. اللہ فرماندے نے حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ. میرے آقا اسلام فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا. آقا فرمان دینے اللہ اکبر ایسے ظالم قسم دے لوگ آن گے. اللہ اکبر فرمایا اونا دے چہرے جڑے نے اللہ اکبر سیاہ ہون گے, اونا دے چہرے تے روشنی نہیں ہوئے گی. فرمایا حل اتاکا حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ اونا دے چہریاں تے ذلت ہوئے گی. فرمایا عاملۃ ناصبہ. سونے ذرا غور تے کرنا, اج بندہ قربانی کردا ہے تے بڑا فخر کردا ہے, اج بندہ نماز پڑھدا ہے پھر بھی فخر کردا ہے, اج بندہ حج کردا ہے اپنا نا حاجی لکھا کے بڑا فخر کردا ہے, اج بندہ صدقہ خیرات کر کے بڑا فخر کردا ہے. او سونیا قرآن تے ذرا غور تے کرنا. اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا. اللہ فرماندے نے حل اتاک حدیث الغاشیہ. فرمایا ایسے بھی لوگ آن گے. فرمایا عاملۃ ناصبہ. فرمایا عمل کر کر کے تھکے ہوئے ہون گے. او سونیا آج کئی ایسے بندے تینوں ملن ایسے تینوں نظر آن گے عمل تے بڑے ہون گے مگر تنگ نظر آمدے نے. اللہ اکبر منہ تو تیوڑی نہیں لیندی جناب غصہ ہی نہیں لیندا. تے جے بندہ پوچھے نا اے جناب میں پنجے ہی پڑھنا وا او نانا سونیا او دین اسلام تے نرمی سکھاندا ہے, دین اسلام محبت سکھاندا ہے. اللہ دا قرآن بھی کہہ رہا ہے کل قیامت دا دن ہوئے گا ایسے لوگ آن گے کہ جناب وہ عمل کر کے تھک ہوئے ہوں گے. اللہ اکبر. تے اللہ فرماندے نے تصلی نارا حامیہ. فرمایا جان گے تے جہنم اندر جان گے. استغفر اللہ استغفر اللہ. فرمایا جان گے تے جہنم دے اندر عملاں دے ٹیر لگے ہون گے. آقا اسلام فرماندے نے ایسے لوگ قیامت نو اللہ دے ہاں پیش ہون گے جدو اپنے عمل ویکھن گے پہاڑاں دی صورت دی اندر تے ویندیاں ویندیاں انہاں دے عمل ریزہ کر دیتے جائیں گے. استغفر اللہ. اللہ اکبر. میرے آقا اسلام فرماندے نے ایسے لوگ جڑے عمل کر کے تھکے ہون گے تے حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو میں یاد پڑھی نا میرے دل اندر خیال آیا پتہ نہیں وہ کون لوگ نے. تے آندے نے ایک دن میں چل دیاں فرماندے نے میں یہودیاں دے اونا دے عبادت خانے دے قریب گزریا تے آندے نے مینوں سمجھ لگ گئی اے او لوگ نے جنہاں نے اس نبی تے ایمان نہیں آندا, اس قرآن تے ایمان نہیں آندا, بلکہ اپنیاں مرضیاں کر کے اپنیاں عبادت کر دینے. اوے پتہ اے لگا جڑا بندہ اپنی مرضی کرے گا اور سنت دے خلاف عمل کر کے تھکے گا اس بندے دا اللہ دے ہاں عمل قبول ہی نہیں ہو سکدا. جڑا بندہ عمل بھی کرے اور دے اندر ریا بھی ہوئے اس بندے دا بھی عمل اللہ دے ہاں قبول نہیں ہوئے گا. اللہ میری توبہ. میرے آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا تین بندے اللہ دے سامنے پیش کیتے جان گے. اللہ اکبر. اس آیت تے ذرا توجہ کرے آجے. اللہ فرماندے نے ایسے لوگ آؤں گے عمل کر کے تھکے ہوں گے پر جان گے جہنم اندر. وجہ کی ہوئے گی؟ ایک تے وہ دین اسلام تے نہیں ہوں گے. وجہ کی ہوئے گی؟ عمل تے کرتے ہوں گے مگر شرک کرتے ہوں گے. وجہ کی ہوئے گی؟ عمل
عمل تے کردے ہون گے پر سنت دے خلاف کردے ہون گے، عمل تے کردے ہون گے پر اپنی مرضی دے مطابق کردے ہون گے۔ میرے آقا اسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، 3 بندے اللہ دے سامنے پیش کیتے جان گے، اللہ اکبر۔ ایک جناب سخی ہوئے گا، اللہ فرمان گے اے میرے بندے میں تینوں امی جناب مال دیتا کتھے خرچ کر کے آیا؟ آکھے گا اللہ تیرے رستے اندر خرچ کر کے آیا۔ اللہ فرمان گے کاذبت ظالمہ جھوٹ بولنا ہے۔ اللہ فرمان گے فرشتیوں انہوں پکڑو تے جہنم اندر سڑ دیتا جائے۔ اللہ اکبر۔ دوسرا بندہ آئے گا، اے آکھے گا اللہ مینوں تو جسم دیتا، اللہ میں تیرے رستے دے اندر، اللہ میدان جہاد دے اندر اللہ اپنی جان دا نذرانہ پیش کیتا۔ اللہ فرمان گے اے ظالمہ کاذبت جھوٹ بولنا ہے، تیرا تے ذہن ہی یہ نہیں سی۔ تیسرا بندہ اللہ سامنے آئے گا، آکے گا اللہ مینوں تو علم دیتا، میں دنیا تے جناب تیرا دین پھیلا کے آیا۔ اللہ فرمان گے ظالمہ جھوٹ بولنا ہے، تیرا تے ذہن ہی نہیں، تیرا تے ذہن ہے ہی نہیں سی، پتہ اے لگا۔ اللہ سخی نو آکھن گے تو چاہنا سے دنیا تے میرے چرچے ہو جائیں، تو چاہنا ہے دنیا تے میرا نام ہو جائے، لوگاں نے تینوں سخیا کیا جاج میرے کو کی لینا ہے۔ اللہ اس بندے نو بھی جہنم اندر سڑ دیں گے۔ اللہ اکبر۔ اوے پتہ لگا اگر اخلاص نہیں ہوئے گا، اگر ریاکاری ہوئے گی، اگر بندے دی خواہش غالس نہیں ہوئے گی تو اس بندے دی سخاوت بھی کم نہیں آئے گی۔ ادھر بندہ شہید جیڑا ہے اے جناب اندازے کہ جناب دنیا دی اندر لوگ مینوں بہادر آکھن گے۔ اللہ نے آکھیا او ظالمہ تینوں دنیا تے لوگاں نے بہادر کہہ دیتا، لہذا تو جہنم اندر جائے گا۔ ادھر عالم بھی آکھے گا، اللہ فرمان گے تو دنیا تے چاہندا سے میرا نام چل جائے، میری شہرت بن جائے، تینوں دنیا تے عزت مل گئی، جا میرے کل کی چاہنا ہے۔ اوے پتہ اے لگدا پیا جڑا بندہ بھی ریا کرے گا چاہے کیسا بھی انسان ہوئے، جڑا بندہ دکھلاوا کرے گا اللہ دے ہاں بڑے تو بڑا اللہ دے ہاں عمل قبول نہیں ہو سکتا۔ اے مال خرچ کرنا اے بڑا نذرانہ ہے، اپنی جان دا نذرانہ اللہ دے ہاں پیش کرنا اے بھی بڑا نذرانہ ہے، سونے علم پھیلانا اے بھی بڑا نذرانہ ہے، پر اللہ نے قبول کیوں نہیں کیتا کہ ایندہ عمل خالص نہیں، اے دی اندر رضا شامل نہیں۔ اور آخری بات جو اپنی بات مکمل کراں، میرے آقا السلام فرماندے نے اور رب ذوالجلال نے باقاعدہ حکم ہی ارشاد فرما دیتا ہے کہ جڑا انسان میری عبادت کرتے ہویا کسی غیر نو بھی شریک ٹھہرائے گا، اللہ فرماندے نے او انسان کدی جنت وچ جا سکدا۔ اللہ نے سورہ مائدہ دے اندر باقاعدہ اس چیز نو واضح کیتا ہے، اور رب ذوالجلال نے 18 انبیاء دا تذکرہ اپنے قرآن دے اندر اس بات دا حکم ارشاد فرمایا ہے، اور 18 انبیاء دا تذکرہ اللہ نے اس طرح فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ مِن ذُرِّيَّتِهِ داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين۔ اللہ فرماندے نے 18 میرے نبی جڑے نے وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین واسماعیل والیسع ویونس ولوطا وکلا فضلنا علی العالمین من
آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم. رب ذوالجلال فرماندے نے اے او میرے نبی نے جنہ تے میں اپنا فضل کیتا ہے، اے او میرے نبی نے جڑے سارے دے سارے صالحین نے. اللہ فرماندے نے اے او میرے نبی نے جڑے سارے نبی الہ صراط مستقیم جنہ دا رستہ صراط مستقیم ہے. تے اللہ فرماندے نے ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادی. اللہ فرماندے نے نہ ساریاں نو ہدایت دا رستہ بھی میں خود دکھایا. تے اللہ فرماندے نے اگر میرے نبی اگر میری عبادت دے دوران ذرا توجہ فرمایا جائے او سونے نبی شرک نہیں کر سکدا. اللہ مثال دے رہے نے، اللہ بات سمجھا رہے نے. او دنیا جان والے ہو اگر میرے نبی بھی اگر میری عبادت دے اندر فرمایا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ. اللہ فرماندے نے اگر اے میرے نبی میری عبادت دے دوران کسی نہ شریک ٹھہرام دے، کسی اور نو اپنا الہ سمجھ دے، اللہ اکبر، تے اللہ فرماندے نے اے نادی میں ساری عبادت نو تباہ و برباد فرما دیندا. اوے پتہ اے لگدا پیا اللہ نے مثال قائم فرما دیتی. حالانکہ نبی شرک کر سکدا پر رب نے رہندی دنیا واسطے بات سمجھا دیتی ہے. اگر یہ کام کر دے نبی تو انہاں دے بھی میں عمل ضائع کر دیندا. اس واسطے سونیا قربانی کرن تو پہلا تینوں اپنا عقیدہ جیڑا ہے حضرت ابراہیم جیسا کرنا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ جیڑا ہے حضرت اسماعیل جیسا بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ حضرت آدم جیسا بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ حضرت نوح جیسا بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ حضرت زکریا جیسا بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ حضرت موسیٰ علیہ السلام جیسا بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ حضرت یوسف علیہ السلام جیسا بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ حضرت داؤد جیسا بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ حضرت عیسیٰ جیسا بنانا ہوئے گا. میں پھر کیوں نہ کہاں قربانی کرن تو پہلا اپنا عقیدہ محمد رسول اللہ جیسا بنانا ہوئے گا صلی اللہ علیہ وسلم. اپنا عقیدہ قربانی کرن تو پہلا ابو بکر صدیق جیسا بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جیسا بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا حضرت عثمان جیسا عقیدہ بنانا ہوئے گا. قربانی کرن تو پہلا اپنا عقیدہ حضرت علی المرتضی جیسا بنانا ہوئے گا. کیونکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام بھی ایک رب دی عبادت کرنے والے، میرے نبی دے صحابہ بھی ایک رب دی عبادت کرنے والے. میرے نبی نے اللہ تو علاوہ کسی غیر نو نہیں پوچھیا. میرے نبی نے اللہ تو علاوہ کسی غیر دے سامنے اپنی جبین نیاز نہیں جھکائی. میرے نبی نے اللہ تو علاوہ کسی دے سامنے سجدہ نہیں کیتا. میرے نبی نے اب کسی الہ دے سامنے رکوع نہیں کیتا. میرے نبی علیہ السلام دے صحابہ نے بھی اللہ دے نبی دی پوری زندگی اتباع بھی کیتی ہے. نبی دے سنت دے طریقے دے اپنی زندگی بھی گزاری ہے. رب ذوالجلال دی قسم ہے نبی دے دنیا تے جان تو بعد میرے آقا اسلام دے پیارے صحابی اسلام دے پہلے خلیفہ حضرت ابو بکر صدیق نے میرے نبی دی قبر نو پوچھیا
मेरे नबी दी कबर नू नहीं पूछया ए कुरान मेरे हाथ अंदर है आ अपना अकीदा दुरुस्त कर जा। मेरे आका इस्लाम दे दुनिया ते जान तो बाद हजरत उमर ने मेरे नबी दी कबर नू सजदा नहीं कीता। मेरे नबी दे जान तो बाद हजरत उस्मान ने मेरे नबी दी कबर ते सजदा नहीं कीता। मैं सदके ते कुर्बान जावां हजरत बिलाल ने मेरे आका इस्लाम दी वफात ते मदीना ते छड़ दिता। अल्लाह अकबर आज़ान देनी छड़ दी थी मदीनियों चले गए हर रोंदे रहे पर मेरे आका सलाम दी हर कबर ते सजदा नहीं कीता। मैं दसना ये चाहना रब्बे जुल जलाल दी कसम है जो अकीदा हजरत इब्राहिम अलैहिस्सलाम दा है, जो अकीदा हजरत आदम दा है, जो अकीदा हजरत तौहीद जेड़ा सारे नबियां दा ओही अकीदा मेरे आका इस्लाम दा और ओही अकीदा तौहीद जेड़ा सारे सहाबा दा। इस वास्ते ऐसा अकीदा होएगा अगर कुर्बानी करेगा इंशाअल्लाह अल्लाह दे हां कबूल होएगी। ए ना होए कि बंदा अल्लाह दे सामने मसीते आके इया का नाबुदू वाइया का नस्तईन फिर गैरां दे सामने भी चुकदा जाए। अल्लाह ने ये बात वारा खांदी नहीं खांदी क्योंकि सारा जिस्म ओ बनाने वाला अल्लाह है, ओ जानवर पैदा करने वाला अल्लाह है, ओ तेरे जिस्म अंदर रूह पाने वाला अल्लाह है, ओ साह चलाने वाला अल्लाह है। जिस्म हरकत करदा है ते अल्लाह दे हुक्म दे नाल इत्थे गैर दी मर्जी चल सकदी। अल्लाह को दुआ है अल्लाह सानू कुरान और हदीस से अमल करने की तौफीक अता फरमाए। मेरे आका इस्लाम ने फरमाया जो कुर्बानी लो तो वेखिया करो उस कुर्बानी के अंदर ऐब नहीं होना चाहिए। अल्लाह अकबर। ओ सोनिया अल्लाह के रस्ते के अंदर अगर कोई चीज देना तो वेखिया कर मैं सोनी दे दिया। अगर कोई मंगन वाला हुंदा तेरे दरवाजे ते ए ना वेखिया कर भैड़ी शह समझ के चलो ये पा लेगा, ए वेखिया कर मैं देन किंदे वास्ते दिया वा, ए ना वेखिया कर ए पा लेगा, ए लथियां लीरा ने कोई गल नहीं बे पा लेगा। ओ सोनिया सोनी चीज दिया करो। मेरे आका इस्लाम दी बकायदा सुन्नत है। अल्लाह अकबर। अच्छी चीज देना, दूसरे को अच्छी चीज मुहैया करना। अल्लाह अकबर। सदका खैरात करना ते अच्छी चीज का करना ताकि दूसरे दे दिल अंदर ये बात ना आए लो जी भैड़ी चीज सी इन्हें दे दी थी। अल्लाह अकबर। इसे तरह अल्लाह भी चाहते ने। अल्लाह ने जनाब चौथे सिपारे की पहली आयत अंदर अल्लाह ने फरमाया अल्लाह आंदे ने मैं वेखना ये चाहना कि मेरा बंदा जिस माल दे नाल मुहब्बत करता है आया कि उस माल दे नाल मैनू राजी करदा है कि नहीं करदा। अल्लाह अकबर। इस वास्ते मेरे आका इस्लाम ने फरमाया जानवर के अंदर ऐब नहीं होना चाहिए, लंगड़ापनों के अंदर नहीं होना चाहिए, वो जनाब अख तो काना नहीं होना चाहिए, जनाब कन का कटिया नहीं होना चाहिए, सिंह पुरिया नहीं होना चाहिए। हत्ता कि मेरे आका इस्लाम ने फरमाया अगर कोई दाग भी नजर ना आए, हत्ता कि बंदा जनाब वेखे जानवर नू आया कि चलन फिरन दे काबल भी है वे कि नहीं। ये नहीं कि हदीस के अंदर आंदा है कि आका फरमाते ने ये ना होवे कि जनाब जानवर दी हड्डियां अंदर मेखी ना होवे तो तुसी वो कुर्बान कर दियो। अल्लाह नू ऐसियां चीज़ें पसंद नहीं। इस वास्ते आओ जिस तरह साडा दिल करदा है असी सोहनी चीज हासिल करिए। ए सोहणिया गोश्त तुसां आप ही खा लेना अल्हम्दुलिल्लाह, सारे असां आप ही इस्तेमाल करना है। सिर्फ अल्लाह ने वेखना है वे मेरा बंदा अगर मेरे रस्ते अंदर चीज देंदा ते बेदाग देंदा है। तो जो अल्लाह के रस्ते अंदर चीज बेदाग देंगे इंशाअल्लाह कल क़यामत का दिन होएगा रब सानू बेदाग करके जन्नत देगा इंशाअल्लाह। कहो इंशाअल्लाह। सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून।